اکمل فراز۔ ہاں جی راز صاحب۔ ناہی مالک سخت طبیعت دا، بہوں درد دے نرم مزاج ہن۔ اوہدے سن کے شعر تے دل دے وچ دکھی کر لیندے اندراج ہن۔ تے دوہڑے گیت دی قمر لکھاری ناہی، ہر صنف تے درد دے راج ہن۔ اسی شاعر محتاج آں لفظاں دے، اس درد دے لفظ محتاج ہن۔ بہت مہربانی، سلامت رہو۔ جی چوہدری وقاص رانجھا صاحب، بڑی مہربانی جناب، بڑی شکریہ۔ شاعر عابد نجوی صاحب، بڑی مہربانی جناب، شکریہ۔ بڑی مہربانی، محبتاں بھرا دیاں۔ حسنات علی گوندل صاحب، بڑی مہربانی جناب، نوازش۔ بھائی تیمور نذیر صاحب، تسی وی سناؤ، اج دی حاضری ہے۔ جی، جی، جی۔ یادگار حاضری۔ جی بھائی جان۔ دوستاں نوں سناؤ دوہڑے۔ جی بھائی بابر صاحب، توجہ کرسو کہ والد صاحب دا اک دوہڑا کہ بنے اتنے سنگتی زندگی وچ، مڈھوں یاد تعداد ہی کوئی نہیں۔ کیہڑے موڑ تے کیہڑا نکھڑ گیا، پورا اتنا یاد وی کوئی نہیں۔ آہا ہا ہا۔ تے کئی پھٹن نذیر انج بھلدے ہی نہیں، اکا ذہن آزاد وی کوئی نہیں۔ جیندے ودیاں پر ہن جیون دا، رہیا اندر سواد وی کوئی نہیں۔ آہا ہا۔ واہ واہ۔ دوستو، دل نال اک گل کیتی ہے کہ دلا ڈاڈھے نی جکھڑ محبتاں دے، ٹھور ریجھاں لہہ نوں گئیاں۔ واہ واہ۔ دلا ڈاڈھے نی جکھڑ محبتاں دے، او ٹھور ریجھاں لہہ نوں گئیاں۔ کدھاں بگیاں قمر ویراگ دیاں بھر بھر کے ڈھہ نوں گئیاں۔ اور جنہاں سنگتاں تے چوکھے مان آنی، آہا۔ متھے لگنوں رہ نوں گئیاں۔ ہن پیڑاں ہجر فراق دیاں ہر جوڑ اچ بہہ نوں گئیاں۔ بہت مہربانی، سلامت رہو۔ ہن پیڑاں ہجر فراق دیاں ہر جوڑ اچ بہہ نوں گئیاں۔ دلا کملیا، دلا کملیا پہرے کیتیاں تے اج کون تے کتنے چر دیندا ہے؟ او جن ہکری غلطیاں معاف کریون، اوہا دھوکا قمر چ پھر دیندا ہے۔ تے بیلی اج کل ہے نی مطلب دے، او جند کوئی کوئی سنگت مگیر دیندا ہے۔ پتے بھیڑ اچ لگدے نے بیلیاں دے، کیہڑا کنڈ دیندا ہے، کیہڑا سر دیندا ہے۔ پتے بھیڑ اچ لگدے نے بیلیاں دے، کیہڑا کنڈ دیندا ہے، کیہڑا سر دیندا ہے۔ جی بھائی بابر صاحب، توجہ کرسو کہ راہ پیاں تے واہ پیاں دس ویندن، سنگیاں دے ذہن ضمیر اے۔ واہ واہ۔ کیہڑا پیچ کمینہ بد نسلا، کیہڑا راٹھ تے صاحب توقیر اے۔ منزل مقصود تے اپڑ ویندن، بندے ثابت قدم نذیر اے۔ کتیاں دی بھونک توں کون آہدا اے، چھڈ ویندن پنن فقیر اے۔ واہ واہ واہ، بھائی تیمور نذیر صاحب، کتیاں دی بھونک توں کون آہدا اے، چھڈ ویندن پنن فقیر اے۔ بندے بھل اچ چنگیاں نسلاں دے، آہا۔ بد نسلیاں مگر تلیندن۔ او سپ آخر ظالم سپ ہوندن، بھاویں چلیاں نال پلیندن۔ تے آندا سر دا بھار ہے پیراں تے، تاہیوں سوچ کے قدم رکھیندن۔ جو کتے کہیں نوں لڑن تے کتیاں توں سائیں پہلے قمر پنیندن۔ بہت شکریہ۔ سناؤ دوہڑا، نال نال سنائی رکھو۔ جی بھائی قمر صاحب، کہ تیرا لگا جو کجھ نہیں، تینوں ہنجے لبھ گئے آں، تینوں کی پتہ سنگت دے بھا دا۔ واہ واہ واہ۔ تے ٹھڈے جھلیاں قدر معلوم ہوندی ای، کیڈا مشکل ہے سفر وفا دا۔ آہا۔ تے لکھ شابساں نی، چنگا مل ودا گھتنا ہے۔ میرے کیتے شرم حیا دا، جتھے ہتھ پوی چاڑھ نذیر وکھینا ہے، اک نواں دیو سجن جفا دا۔ واہ واہ واہ۔ میرے واسطے وی نوکری مقدم ہے۔ مہر نذیر احمد نذیر صاحب میرے استاد معظم، انہاں دا دوہڑا مینوں یاد آ گیا ہے، مشہور زمانہ دوہڑا کہ او تینوں بخت اچ یاد اوقات نہ رہی، ڈنگ ساتھے وی بخت دے آئے ہن۔ چنگے وقت دی ٹھاٹھ اچ کم ظرفا، میکوں توں وانگوں سجن ونجائے ہن۔ تاں جداں لگی آئی بولی جنس وفا نوں، اساں سر سر بھا پئے لائے ہن۔ او جداں مکی آئی مہر نذیر دے ناں تے، بندے ٹر کے ویکھن آئے ہن۔ بہت مہربانی، شکریہ۔ جی بھائی بابر صاحب، کہ تسیں وڈے شاہ زور تے ہستیاں آلے، میں مفلس تے نادار ہاں۔ واہ واہ۔ پر قسم خدا دی ملک توں وکھرا، تہاڈی ذات دا تابعدار ہاں۔ تے کسے غلط دا سایہ ہے جو میں نال تہاڈے ضداں لاون کان تیار ہاں۔ ایڈا کدن نذیر دا سر پھریا ہے جے میں ٹکر پہاڑ نوں ماراں۔ واہ واہ، ایڈا کدن نذیر دا سر پھریا ہے جے میں ٹکر پہاڑ نوں ماراں۔ بھائی محسن ضیاء ملاح صاحب دی فرمائش ہے کہ قمر شریں وچ۔ بھائی محسن ضیاء ملاح صاحب دا حکم، فرمائش دوہڑے دی۔ دوستو، میں دوہڑا او سنا رہیا ہاں کہ جیہڑا کافی عرصہ مہر غلام محمد درد دے ناں تے میرا دوہڑا چلدا رہیا۔ میں دوہڑا میرا ہی، کسے دوست احباب غلام محمد درد صاحب دا ناں لایا ہی، لیکن میں جناب دی محسن ضیاء ملاح صاحب دے حکم دی تعمیل کردے ہوئے سنا رہیا ہاں کہ سنگتاں دے فرض قضا نہیں کیتے، صدمات دے وسدے مینہ وچ، او تائیں راج کریندا اے مرضیاں دے، اللہ بخشی اے طاقت شینہ وچ۔ محسن ضیاء ملاح صاحب، میرے بے شک سانگیو مکر ونجیں، آیا فرق جے نیت دی نینہ وچ۔ او جیہڑا ڈیگر نت مرجھا ویندا اے، کوئی راز اے قمر شریں وچ۔ بہت مہربانی، شکریہ اکمل فراز ہنجرا صاحب۔ جی، میرے بڑے پیارے بھائی اکمل فراز ہنجرا صاحب، انہاں دی فرمائش ہے کہ کسے وقت تاں سنگت دے قافلے دا ہوندا ہا سالار نذیر اے۔ ہر سجن دے نفعیاں گھاٹیاں دا ہا خود مختار نذیر اے۔ واہ واہ، آیا ہوش تے صدق دے بدن اتے، ڈٹھے خار ہی خار نذیر اے۔ دوستو، ہووے جس بھائیوال دے باجھ نہ نبھدی، خوش او بھائیوال تاں رکھیے۔ حق بندا سجن دے دکھ سکھ دا، کجھ یار خیال تاں رکھیے۔ تے بندے مر گیاں قمر مثالاں دیون، انج قائم مثال تاں رکھیے۔ وانگ سہی دل وانگ بلال تاں رکھیے۔ چلو حسن نہ یوسف وانگ سہی، دل وانگ بلال تاں رکھیے۔ دوستو، کدے وگ گئے دور محبتاں دے؟ حسنات علی گوندل صاحب، کدے وگ گئے دور محبتاں دے؟ کدے چاہت مثالی گئی اے؟ کدے گئی اے سک چھک سانگیاں چوں، کدے کشش بلالی گئی اے؟ تے کدے گئے اقرار حیاتی دے، او کدے سنگت حلالی گئی اے؟ کدے جگ چوں قمر وفا ٹر گئی، کدے وگ لجپالی گئی اے۔ بہت مہربانی۔ جی بھائی قمر صاحب، کہ سجناں نوں گھر ونج ملدے ہاسے، کیڈا ساڈے وچ کملے آ۔ ہاں، ہاں، ہاں۔ ہاسے قائل خود مختاری دے، کائی پچھ نہیں کریے جے آ۔ تے وچوں ہر کوئی غرض دا بیلی آ۔ وچوں ہر کوئی غرض دا بیلی آ۔ اتوں عارضی خلق دا لے آ۔ واہ کھیڈ نذیر دیہاڑیاں دی، ہویا کے تے سوچیا کے آ۔ ہاں، ہاں، ہاں۔ واہ کھیڈ نذیر دیہاڑیاں دی، ہویا کے تے سوچیا کے آ۔ دلا کوئی نوں وارث بجھی ہوئی دا، بلدی دے اج کل سائیں نی، جدے کول قیام اے بختاں دا، مضبوط اسے دیاں باہیں نی۔ باہیں نی۔ تے سارے قمر وراگ ہن دس نوں گئے، لئیاں ہر کہیں پھیر نگاہیں نی۔ آہا۔ او دوئے ملک تے شکوے کیوں کردا، جداں لگدی مطلب تائیں تائیں نی۔ بہت مہربانی حسنات گوندل صاحب، بے پناہ جناب دیاں محبتاں۔ راجہ محمد اکرام صاحب، بہت مہربانی۔ ملک منور صاحب، زخمی صاحب، بے حد شکریہ جناب دا، اللہ پاک جناب نوں سلامت رکھے۔ ملک منور، بے حد شکریہ سرکار۔ پنجابی شاعر بلال پنجابی شاعر بلال جانی صاحب، میرے شہزادے ویر، پنجابی ادبی شاعر۔ راجہ محمد اکرم۔ راجہ محمد اکرم صاحب، حسنات علی گوندل صاحب، انجے گل اے۔ بے حد شکریہ ویر جی، سناؤ دوہڑے۔ جی بھائی بابر صاحب، کہ جیہڑا بخت عروج دی چڑھتل وچ بندہ اپنی جا نہیں راہندا۔ واہ واہ۔ ہرے وقت تاں ملک دی نظراں وچ اوہدا شرم حیا نہیں رہندا۔ آہا۔ تے سنگ ڈاڈھیاں نال نذیر نہ گڈیے۔ ہاں ہاں۔ بندہ سیر توں پا نہیں رہندا۔ ونج پوندا اے جدن سمندر وچ، دریا دریا نہیں رہندا۔ جیویں روز بھریج کے منیاں تائیں واہندے دریا نہیں رہندے، انجے وانگ پچھاویں بختاں دے کھلے کہیں ہک جا نہیں رہندے۔ تے پھک پوندی رہندی اے سنگتاں وچ، سدا شرم حیا نہیں رہندے۔ او ڈنگ ہرن تے نال بھراواں دے، سکے قمر بھرا نہیں رہندے۔ بہت شکریہ۔ جی، کافی دوستاں دی فرمائش تے اک اناؤنس کر لو۔ جی، آصف رضا گوندل صاحب جی، بڑی مہربانی جناب، شکریہ جی۔ شانی تارڑ، الحمدللہ بھائی جان، ٹھیک ٹھاک، اپنی سناؤ بھائی جان۔ جی، فہد حسن صاحب جی، بڑی مہربانی جناب، شکریہ، نوازش۔ دوستو، ضروری گزارش، اگر ساڈا پروگرام ایہہ تہانوں پسند آوے تے ساڈا پیج جیہڑا ہے اوہ لازمی لائک کرنا۔ بے حد شکریہ۔ جی، کافی دوستاں دی فرمائش سی کہ میتھوں ایہہ نہ پچھ اج شہر تیرے کیویں میں ہمرازاں آیاں۔ ہاں۔ نہ رکھنی اے سنگت نذیر تیری، نہ رکھن ملاحظاں آیاں۔ تے توں جتھوں تائیں میرا لگدا ایں، سارا لا اندازاں آیاں۔ او میں تے مر گئے سجن ضمیر تے۔